إن الحمد لله وحده اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء. بیس بند کر دے، آواز کھول دے. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد. اے پترو اٹھ جاؤ، کھڑا چل تمہیں کھڑا ہو، کھڑا ہو، تو کھڑا ہو، کھڑا ہو یار، ایسے بیٹھ جا. جدو بڑے نے باہر بہنا تو پھر چھوٹے نے اگے بہنا. وہ جڑے باہر بیٹھے نا وہ اندر آ جائے. کوئی ساتھی باہر نہ بیٹھے جو اللہ دی رضا دی خاطر تشریف لے آئے نے تے پروگرام دی نیت دے تشریف لے آئے نے، اللہ تعالیٰ نے راضی کرنے واسطے تشریف لے آئے نے. وہ مسجد دے اندر آ جاؤ تو کچھ نہیں آندا. آجو آجو، کوئی میرا ساتھی باہر نہ بیٹھے، اگے ہو کے بیٹھو. اللہ تھوڑی محبت نو قبول فرمائے. پترو گلہ نہیں کرنی ہے، خاموش ہو جانا بیٹا. پیارے بچے بنو، سیانے بنو. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال النبي صلى الله عليه وسلم: من ابتلي من هذه البلاد بشيء فأحسن إليهم كنا له سترا من النار. در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف جا کر. آکھو آمین. در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف جا کر. کر کرم دی بارش ہر کہتے ساڈے سینے بغض تو صاف جا کر.
محروم نہ کر سانو رحمت تو اج اپنی رحمت خاص کر یہ سچ ہے اسی مجرم نہ پر تیرے بندے ہاں سانو معاف کر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے خاصے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء سید الاولین والآخرین امام المتقین امام المجاہدین شفیع للمذنبین سراج السالکین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ مدخرہ معصبہ وات خاصے محترم سامعین و سامعات معزز حاضرین و حاضرات اللہ سبحانہ وتعالی دا جتنا بھی شکر ادا کریے اتنا ہی کم میں اس سچے رب نے مصروفیت باوجود دا دیر اپنے کار اندر بیٹھن دی سعادت نصیب فرمائی ہے میں دعا گو ہاں اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آوری اپنی رحمت نال قبول فرمائے جنہ ساتھیاں نے جنہ بھائیاں نے اج دس پروگرام دا انعقاد و اہتمام انتظام فرمایا میری مراد میرے برادر محترم محمد جوید بھٹی صاحب اور انہوں نے دیگر جماعتی رفقا اللہ تعالیٰ سبنا دی محنت کوشش کاوش جستجو پیار محبت اور اس لگن اپنی رحمت نال قبول کر کے دنیا آخرت دی اندر عزت اور کامیابی دا باعث بنائے سب کہہ دو آمین حضرات محترم میرے دل میں جو ساتھیاں نے موضوع لگایا اشتہارات کے ذریعے تسی اس میں میرے موضوع دا مشاہدہ فرما چکے ہو میں انشاءاللہ الرحمن وباللہ توفیق کی کوشش کروں گا اپنے موضوع کے اندر رہ کے کچھ چند باتاں تمہاری خدمت اندر گوش گزار کرا دعا بھی کرنا میری زبان بھی تو کوئی ایسا جملہ نہ نکل جائے جس کا مینوں یا تسانوں پیدا نہ ہوئے میں بحمدللہ لمبا سفر کیتا ہے میرے آندہ کا مقصد ہے تمہاری تشریف آوری دا ٹائم دین دا جاگن دا کا مقصد ہے دعا کرنا اللہ شرح صدر فرمائے نیکی اور عبادت سمجھ کے کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے جو میں بیان کرا تسی سماعت فرماؤ اللہ میرے سمیت تمام احبابوں میں پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات عورت دی زندگی دے مختلف مراحل نے عورت دی زندگی دے مختلف ایام نے عورت کبھی بیٹی دی حیثیت رکھ دیئے اور کبھی ایک بہنہ دا مقام رکھ دیئے ایک وقت دے نال عورت بیوی کردی ملکہ دا مقام رکھ دیئے اور ایک وقت آندہ ہے اللہ پاک انہوں ماں بنا کے جنت دے پیرا تھلے رکھ دیں دینے میرے آقا دے آن تو پہلے نبی پاک دی تشریف آوری تو قبل محبوب پیغمبر دی نبوت و رسالت تو پہلے عورتہ نال جانور جیسا سلوک ہویا کردہ آقا دی آن تو پہلے عورتہ نال ڈنگرہ والا لوگ سلوک کریا کردے عورتہ تے ظلم عورتہ تے زیادتیاں عورتہ نو وراثت کو محروم کر دیتا جاندہ جائیداد کو محروم کر دیتا جاندہ اس قدر معاشرہ بگڑ چکے حالات اس قدر خراب ہو چکے ہیں کہ لوگ بیٹیاں کو نفرت کرنے والے تیاں کو نفرت کرنے والے
اور اپنی بیٹیاں نو زندہ گڑے اندر کھڑا کر کے اوپر مٹی پا دیا کر دے. آقا تشریف لے آئے، انہوں زندہ رہن دا حق ملیا. آقا تشریف لے آئے، بیٹی نو حقوق ملے. آقا تشریف لے آئے، بیٹی نو مقام ملیا، بیٹی نو عزت ملی. حضرات آج اللہ دی زمین کے اوپر نیلے آسمان دی چھت دے نیچے عورت دی آزادی دی آڑ لے کے، تحفظ نسواں دی آڑ لے کے بڑیاں تنظیمہ بن گئیاں، بڑے گروہ بن گئے، بڑیاں جماعتیں بن گئیاں، اور انہوں نے کھپ پائی اسلام دے خلاف بکواس کی تھی. اسلام دے خلاف انہوں نے زہر اگلیا، اپنی گندی ذہنیت اظہار کیتا اور شو ڈالیا کہ دیکھو جو عورت نو مقام ملنا چاہیے سی وہ انہوں نہیں ملیا، جو حقوق ملنے چاہیے سن وہ انہوں حقوق نہیں ملے. میں کہاں گا انہاں لوگاں نے حالات قبل از نبوت دا شاید مطالعہ نہیں کیتا ہوئے گا. یارو یہ اسلام ہے جن عورت کو عزت دیتی ہے. اگر عورت بحثیت سے بیٹی ہے انہوں اسلام نے مقام دیتا ہے، یہ دی عصمت اسلام نے بیان کی دی ہے. اگر عورت بحثیت سے بہن ہے اس دی حقوق نو، اس دی غیرت نو، اس دی ایمان نو لوگوں اسلام نے بیان کیتا ہے. اگر عورت بحثیت سے بیوی ہے اس دی حقوق نو اسلام نے بیان کیتا ہے. اور میں اگے بھی عرض کر چکے ہیں، میں صدقے جاواں اگر عورت ایک ماں دے روپ اندر آ جاندی ہے، سبحان اللہ، اللہ پاک نے جنت ماں دے قدمہ تھلے رکھ چھڑی ہے. اور رہتے آنا سننا میرے آقا تشریف لے آئے، کیویں عزت ملی، کیویں مقام ملیا اور کیویں شان ملیا. توجہ چاہواں گا امام الانبیاء جناب محمد رسول اللہ. پھر آنکھو میرے نال نال بولے آجے تو میرے نال ذرا وفا کرے آجے تاکہ میری تھکاوٹ لے جائے. اور انشاءاللہ میں نے یقین ہے تو اڑی وفا، تو اڑا پیار، تو اڑی چاہت انشاءاللہ الرحمن کو چند باتا میں کرا گا اللہ کی توفیق نال. تسی طرف پیار نہ سنو تے گوڑے چھڑ کے بیٹھے آجے، ہوشیار ہو کے بیٹھو تے بیدار ہو کے بیٹھو، ہمت رسرہ پر گوشت بن کے بیٹھو، پوری نحمات نال، مکمل استدراک نال، کامل توجہ دے نال نیکی اور عبادت سمجھ کے بعد رضا سماعت فرمانا. میں انشاءاللہ بیٹی دی عصمت نو اور بیٹی دے حقوق نو بیان کراں گا اور میں نال نال دعا بھی کریں گا اللہ سانو بھی عمل کرن دی توفیق عطا فرمائے. حضرت آنا سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمائے. لوگ ذرا پیار نہ سننا ہے، مسیح بخاری دی حدیث پڑھنا چاہنا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے عظیم ہے، ان اللہ حرم علیکم عقوق الامہات ووعد البنات ومنع وہاتن. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگوں رب العالمین نے امی دینا فرمانی نو حرام کر دیتا ہے. اللہ نے مانو ستانا حرام کر دیتا ہے، مانو رلانا اللہ پاک نے حرام کر چھڑیا ہے، مانو تڑپانا اللہ نے حرام کر دیتا. نوجوانا بڑی مرتبانہ گزارش کرانگا ہے ان مامانو ستایا نہ کرو، رولایا نہ کرو، تڑپایا نہ کرو، دل نہ دکھایا کرے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے لوگوں اللہ پاک نے امی دینا فرمانی کو حرام کر دیتا ہے. اور دوسری قدرہ پیار نشناس فرمانا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے عظیم کے لوگوں وَوَعْدَ الْبَنَاتِ لوگوں بیٹیاں رو
زندہ دفن کرنا ہے، بیٹیاں نو قتل کرنا ہے، بیٹیاں نو ختم کرنا ہے، بیٹیاں نو ضائع کرنا۔ میرے آقا دا فرمانے کے لوگوں رب العالمین اس گندی حرکت نو بھی حرام کر چھڑیا ہے۔ اللہ نے بیٹی نو قتل کرنا حرام کر دیتا۔ لوگوں کر دیا نہ سنیا جے، میں گل تواڈے کول فیصلے کروانا چاہنا۔ اور مکے دے کافر اپنیاں بیٹیاں نو پیدا ہون تو بعد 5 یا 6 سال دی عمر اندر بیٹی پہنچ دی گڑا کھول کے وچ کھڑا کر کے زندہ دی مٹی پا دیا کر دے۔ اور لوگوں اونا ظالماں نے، اونا ظالماں نے، اونا درندیاں نے پیدا ہون تو بعد اپنی بیٹیاں نو زندہ دفن کر کے ماریا۔ اور سنو آج دے مسلمانہ نے پیدا ہونے تو پہلے ہی کئی بچیاں ضائع کروا چھڑیا۔ آج دے مسلمانہ نے پیدا ہونے تو پہلے کئی بچیاں ضائع کروا دی دیا۔ جناب میڈیسن استعمال کر کے، دوائی استعمال کروا کے، آلات استعمال کر کے، اے اللہ پریڈ کروا کے، جناب کوئی نہ کوئی ایسا ہیلا بہانہ بنا کے الٹرا ساؤنڈ کروایا، پتہ ہویا کہ بیٹی آنے والی ہے۔ اللہ معاف فرمائے نہ درندیاں نے کئی بچیاں ضائع کر چھڑیاں۔ لیکن سنو اگر وہ لوگ لعنتی نے اور آج دا مسلمان ایویں دی حرکت کرنے والا میں کہاں گا ڈبل لعنتی بنے گا۔ اگر وہ گناہگار ہے تو یہ بھی گناہگار ہے۔ حضرات را پیار نہ سننا ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگوں اللہ نے بیٹی کو قتل کرنا حرام کر دیتا ہے، اللہ نے بیٹی کو زندہ دفن کرنا حرام کر دیتا ہے، اللہ نے بیٹی کو ضائع کرنا حرام کر دیتا ہے۔ اور میں بڑی محبت اور پیغام دیا کرنا ہے کہ لوگوں نہ ایک قہر گزارو، لوگوں نہ ایک قہر گزارو، دیاں ککھ دی وچ نہ مارو، لوگوں نہ ایک قہر گزارو، دیاں ککھ دی وچ نہ مارو، صدا صدا پیارے کر دی خیر منا دیا نے، پت بندان زمین دیا دکھ بندان دیا نے۔ حضرات بیٹیاں والے میری گل نال اتفاق کرن گے، میرے بزرگ میری گل نال اتفاق کرن گے کہ پت ونڈان زمین دیاں دکھ ونڈان دیاں نے، نال مشین ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا، کسے کرین کھلنا دا پہلا ہی کٹ دینا۔ یہ کیسا دستور ہے کہ لوگوں، یہ کیسا دستور ہے کہ لوگوں، کچھ دے سمجھو کچھ پہ سوچو، بیٹی اللہ دی رحمت امی ایسا فرما دیا نے، پت بندان زمین دیا دکھ بندان دیا نے۔ اور بڑی پتے دی گل کرنگا دراتیا نہ سننا کہ تی بن کے زندگی وچ کئی کردار نبھان دیئے، کدی پہن کدی بیوی تے کدے ماں اکھوان دیئے، سدا ٹائم ایک جیسا نہیں رہندا۔ تی بن کے زندگی وچ کئی کردار نبھان دیئے، کدی پہن کدی بیوی تے کدے ماں اکھوان دیئے، تے ماں پہ ہون دکھاں وچ کیرے، بڑی بڑی گل کرانگا سن سونے آئے، تے ماں پہ ہون دکھاں وچ کیرے، پتر سواری منہ پھیرے، تے ماں پہ ہون دکھاں وچ کیرے، پتر سواری منہ پھیرے، دیاں پھر بھی ماپیاں دی کر پجیاں آندیاں نے، پت بندان زمین دیاں دکھ بندان دیاں نے۔ حضرات راتیان نہ سننا ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ، پھر بولو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ طیبہ دے رب العالمین نے اپنا قرآن نازل فرمایا ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، لقد من اللہ
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. حضرات رافعان سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صورت دے اندر رب العالمین نے ان اپنے بندیاں دے شان فرمایا ہے. اللہ نے مومنہ دے شان فرمایا ہے. میرے آقا تشریف لے آئے کے لوگوں، میرے آقا گمراہیاں جو کٹ کے لوگوں روشنی طرف لے کے آئے ہیں. آقا ظلم تو بچا کے ہم دردی دا سب کا دن آتے آئے. میرے پاک پیغمبر علیہ السلام نے انہوں ظلم و ستم تو بچا کے حقوق میرے آقا پیرا دن آتے آئے. اللہ کو اکبر کا بھی ظلم زیادتی ہے گالی میں تیرا سمجھا دے میں گردر مناسب جی ہو جائے گی کہ پہلے اسلامت و ظلمت ڈیرے جان سنی اور پہلے اسلامت و ظلمت ڈیرے جان ظلم ہی ظلم خندیر ہی خندیر جان جوات شرابت زناصر آمدی چکڑے لڑائی وچ قوم بدنام دی بیٹی دے معصوم پیدا ہوندی کی شکار دی بابت دتائی جو دو ملت دی خبر دی او دو تائی کام کاج ہور نشی کر دے جو دو تاک زندہ در دور نشی کر دے ماجرہ سنا و بچی رو دی قرآن دی دا ہاتھ جوڑ جوڑ ہارے ابا دی زبانی دا آخی ابو جان دو سمیرہ کی قصور ہے اور جو دمندہ کی صدوق بڑا مشہور ہے کسے بھی معصوم دین غلطی قصور دی ظالمہ دے ظلم دا ایک دستور دی وہ دل والے ٹکڑے نو دل نال توڑ کے روٹی کو رلاندی بچی قبر چھوڑ کے دنیا تے چند دا پیا چمکار آئے ارے مکیا اندھیرا ہویا جگمگ سارے. قدر کر نبی پاک دی احترام کر نبی پاک دا. میری بہنہ تو بھی نبی دا قدر کر. نبی نے تیرے بڑی عظمت عطا کی دیئے, نبی نے تیرے بڑا مقام دیتا ہے. حضرات رافعان نہ سننا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ. پھر بولو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا ہے. میرے سونے سلسلہ سیادی حدیث پڑھنا چاہنا اور حضرات راتیان نہ سننا بیٹی دشمت رو بیان کرنا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حُبِّبَ إِلَيَّ مِنَ الدُّنْيَا كَمَا اسْتَلَازُمْ الطِّيبُ وَالنِّسَاءُ وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے لوگوں اس کائنات میں تیرے چیز ایسی ہے توجہ مسلمان آئے. میرے آقا نے فرمایا کہ لوگوں تیرے چیز ایسی ہے میں تینہ چیزہ بڑا پیار کرنا بڑی محبت کریا کرنا انہ تینہ چیزوں میں بڑا لائک کریا کرنا انہ تینہ چیزوں میں بڑا خیال کریا کرنا بڑا ہی احتمام کریا کرنا. حضرات رافعان نہ سننا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے میں الطیب لوگوں سن لو میں محمد خوشبونا بڑا پیار کرنا بڑی محبت کرنا بڑا خیال کرنا بڑا احترام کرنا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں اللہ پاک نے خوشبو میری پسندیدہ چیز بنا چھڑے آئے.
میرے آقا خوشبو نال پیار کر دے تے میرے آقا بدبو کو نفرت کریا کر دے آقا گندی سمیل پر نفرت کریا کر دے میں بڑی معتبانہ گزارش کر رہا مسلمان سگریٹ نوشی نہ کریا کر حکے دے کش نہ لایا کر ایک ہتھے کریڑے نہ کھایا کر گندی نشوارا نہ کھایا کر میرے آقا نفرت کریا کر دے اللہ سانو بھی نبی دی سیرت عمل کرنی توفیق دے دے آخو آمین اللہ نبی پاک دی سیرت نال پیار نصیب فرما دے پھر آقا اس خوشبو نال پیار کر دے آقا بولو خوشبو نال آقا خوشبو نال پیار کریا کر دے میرے آقا کیوں نہ خوشبو نال پیار کر دے میں تے محبت دی گل کرنا چاہنا اور لوگ میں پیار دیا پتیاں نچھاور کرنا چاہنا آقا دی عصمت دی اندر عقیدہ دے پھل پیش کرنا چاہنا اور لوگ ذرا پیار نہ سننا میں کہا کرنا کہ ایسا نہ بھی پھلا دا چمن نہ ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کی پھلاندہ چمن ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا پچھ پچھ سونے سونا سونے نہ بنایا جی ارے سونے اتے سونے آندہ سونا چمکایا ہے جگ ویٹ ایسا نہ حسن ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا بڑی محبت بڑی گل کرا ہے ریشم ملائی ملوگو اے سونے دیا تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ریشم ملائی ملوگو سونے دیا تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جرے ڈالٹے دی پیداوار ہو نہ بولے جنہوں نے مکھن ملائیاں کھا دی او سمجھنے کے میری گالے لو کہ ایسی کوئی ملائی نہ بابے تسی تو بولو ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نہیں جس دے پسینے دا شہرہ وچ جوڑ نہیں کوئی مکے تے مدینے دا جوڑ کستوری نہیں جس دے پسینے دا شہرہ وچ جوڑ نہیں کوئی مکے تے مدینے دا مہک دا نبی دا گل بدن ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا اپنے محبت اظہار کرا صدقے میں جاواں تاجر صدقے میں جاواں تاجر صدقے میں جاواں تاجر بدر منیر دی نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے صدقے میں جاواں طاہر بدر منیر دی نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نہ پیارا جانے من ویکھیا میں اپنے جانے من دی گل کر لوگاں دے بھی جانے من ہون گے میں اپنے جانے من دی گل کرنا چاہنا وہ ایسا نہ پیارا جانے من ویکھیا اور جیویں عبداللہ دا میں چن ویکھیا بہادر نکل جائے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں میں خوشبو نال پیار کریا کرنا خوشبو نال محبت کریا کرنا اللہ نے خوشبو میری پسندیدہ چیز بنا دیتا ہے اور سن سونے آئے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے عورتاں تے سیاتیاں کرنے والوں عورتاں تے ظلم کرنے والوں عورتاں تے لعنتان کرنے والوں عورتاں گالیاں بکنے والوں غصہ نہ کریا دے میرے آقا علیہ السلام فرماتے عورتاں وراثت پر محروم کرنے والوں اور ترال جانور جیسا سلوک کرنے والوں سنو بیٹی پر نفرت کرنے والوں تیاں پر نفرت کرنے والوں وہ بیٹیاں نو قتل کرنے والوں سن لو میں محمد نو عورت بیٹی نالا بڑا ہی پیارے
نبی پاک نے امر نے بات ثابت کی تھی کہ لوگوں میں بیٹی کا پیار کرنا، بیٹی کا محبت کرنا، بیٹی کا خیال کرنا، بیٹی کا استقبال کرنا، حدیث کا پیار نہ سننا ہے۔ امی عائشہ صدیقہ بیان فرماتی ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ کہو رضی اللہ تعالی عنہ، آکھو رضی اللہ تعالی۔ اتنے میں رک کے ایک دعا بھی کرنا جانا، اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا، اللہ میریاں پہنا بیٹیاں سیدہ فاطمہ جیسا کردار نصیب کر دے، آکھو آمین۔ میری بہنوں ذرا دھیان نہ سنو، سیدہ فاطمہ دی گل کرنا جانا ہے، حضرات ذرا پیار نہ سماعت کیجیے۔ امی عائشہ صدیقہ فرماتی ہیں حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ کبھی کبھی گاہے بگاہے وقتاً فوقتاً اپنے ابو دی زیارت واسطے آیا کر دیا نے، لوگ ذرا دھیان نہ سننا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پتہ دلایا کردہ ہے بیٹا فاطمہ کے شریف لے آ رہی ہیں، آقا نے مکھے دے بٹنی پایا، نبی نے مکھے دے دیولیاں نہیں پائیاں، لوگ ذرا دھیان نہ سننا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام پتہ چل جاندہ میری بیٹی فاطمہ آ رہی ہے، آقا اپنے مسرت نو چھڑ دیا کر دینے۔ میرے پاک پیغمبر اگے بڑھ گیا اپنی بیٹی فاطمہ دے استقبال کریا کر دینے، آقا اپنی تیدہ استقبال کریا کر دے، آقا اپنی بیٹی نے ویلکم آکھیا کر دے، میرے آقا اپنی پیاری بیٹی نے اہلا سہلا مرحبا خوش آمدید آکھیا کر دے، آقا ماتھے دے بوسے دیا کر دے، بڑی بڑی محبتہ دے بڑے لال لڑایا کر دے، متائیں تے کہا کرنا کہ ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، گال مکل لگی ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، اور جنتی ہے عورتان دی سالار فاطمہ، شانہ عطائی عرب نے، میری پہرہ درد یارنا سنیے، شانہ عطائی عرب نے، ایوے رشتانی نہ ملیا، ایوے مقام نے ملیا، شانہ عطائی عرب نے، مدنی دے پھول نور حسنین دی ہے اماں، حسنین دی ہے اماں، غم خار فاطمہ ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جنتی ہے عورتان دی سالار فاطمہ، کون سیدہ فاطمہ کہ عابدت زاہد علی دی عابدات زاہدہ، عظمت نبی دی بیٹی نو ملی، نبی دی بیٹی نو مقام ملے آئے، لوگوں کیوں مقام نہ ملدا، عزت والے فاطمہ، غیرت والے فاطمہ، پردے والے فاطمہ، حیاء والے فاطمہ، ایمان والے فاطمہ، تہجد گزار فاطمہ، شب زندہ دار فاطمہ، لوگوں غصہ نہ کریا جے کون سیدہ فاطمہ، علی دے قاضی زینت رونق دے بہار سیدہ فاطمہ، لوگوں کون سیدہ فاطمہ، جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ، پیاری فاطمہ مارکیٹا دے چکر نہیں سی کٹیا کر دی، او میری بہنا عزت دی بات کرا، پردے دی گل کرا، غیرت درس دیوان، سیدہ فاطمہ مارکیٹا میں نہیں سجایا کر دی، اے پیاری فاطمہ شاپنگ سنٹرہ میں نہیں سجایا کر دی، اے سیدہ فاطمہ اے دکاندار نہ جا کے ڈیلنگ دے باس مباسے نہیں سکریا کر دی، تو بھی یہ کم نہ کریا کر، کون فاطمہ محبت دی گل کرا کہ عابدت زاہد علی دی عابدات زاہدہ، حضرت علی دے گردہ، حضرت علی دے گردہ، شنگار فاطمہ،
حضرت علی دے گھردار شنگار فاطمہ دی عزت و سلام کرائے او جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا تو بھی نفرت نہ کریا کر مٹھے دواٹا تو بھی نہ پایا کر بیٹن منحوس تو بھی نہ جانیا کر اور جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا نور نظر نبی دی نور نظر نبی دی حبدار فاطمہ حضرات عرض کرنا چاہنا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے 5 فرمان میں پیش کیتے بیٹی دی عصمت دے بیٹی دے مقام دے اندر حضرات را بیان نہ سننے کوئی بھی حدیث بخاری دی پیش کر دینا چاہنا ہے امی عائشہ شریف کا بیان فرما دیا نے حبیب کبریہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مسجد نبی دی اندر امی عائشہ فرما دیا نے کہ لوگوں باہروں کسی نے دروازہ نوکیا باہروں کسی نے دروازہ کھٹکھٹایا میں پوچھیا کون باہر ایک عورت کھڑی چھوٹیاں چھوٹیاں 2 بیٹیاں نال لے کے آئی ہے امی عائشہ فرما دیا نے عورت نے ہتھاں دا کشکول اینج کر کے پھیلا دیتا امی جی روٹی دا سوال ہے امی جی کھانے دا سوال ہے انہیں بچیاں دی پون پہ آترے تیرے دروازے دے چوکٹ دے لے آکے کھڑا کر چھڑے آئے امی جی کھانے دا سوال کر دی پہیاں حضرات رات دیان نہ سن امی عائشہ فرما دیا ہے کہ لوگوں میں نبی پاک دے سارے کار دی تلاشی لئی نبی دے سارے کار ٹٹولیا دے پھرولے آئے امی عائشہ فرما دیا نے میرے آقا دے کار پاک بھی جو ایک کھجور دے علاوہ کچھ بھی نہ ملے ایک کھجور کے علاوہ کچھ بھی نہیں ملے تو شکوہ پھر بھی نہیں شکوہ نہیں ساڑیاں پہنا طرح سوٹ بھی بوٹ بھی ہاں جی فروٹ بھی سب کچھ کار اندر موجود ہے تھوڑی جی پریشانی آ جائے اتریا جو تیرے گھر میں چاہیے میرے سکھ دا سا نہیں آیا حقیقت بات کوئی میرے بہنان راز نہ ہوئے میں معاشر دی بات کر رہے ہیں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگوں جڑی عورت خاوندی نہ شکریے او اللہ پاک بھی نہ شکریے یہ چھوٹی گل نہیں بڑی بڑی گل کی مطلب ہے آقا نے درس دیتا ہے میری امت دی عورت خاوندہ بے شکر ادا کرنا چاہیے آپ نے اللہ دا بے شکر ادا کرنا چاہیے میں فتوہ تین نہیں لگانا چاہتا لیکن ابھی دی چوکی داری کرنا چاہنا جن عورت اللہ دا شکر ادا کر دی پہ نمازہ پڑھ دی قرآن پڑھ دی ذکر اذکار کر دی لیکن خاوندی دا فرمان ہے ایک خاوندی نہ شکری اولی عبادت دا کوئی بھی فائدہ نہیں جو امی فرما دیا نے نبی دے کارنوں میں سارے کار دی تلاشی لے ایک کو کھجور لبے تے پوچھ لیا کہ امی عائشہ جی گزارا کے میں ہوندہ سے امی عائشہ فرما دیا نے پورا مہینہ گزر جایا کردہ نبی پاک دے کار پاک اندر کدی چلے میں چاک نہیں سی جلیا کر دی پورا مہینہ کدی پیٹ پر کے کھانا نہیں سی ملیا کردہ امی جی پھر گزارا کی میں ہویا کردہ میری بہنہ سنی امی عائشہ فرما دیئے نے کہ لوگوں اسی کھجورہ کھا کے پانی پی کے اللہ دا شکر ادا کر چھڑ دے سب اور شکر کتھو رہ گیا حضرات را پیار نہ سننے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम दे घर पाक विच एक खजूर मिली है। अल्लाह को अकबर कबीरा। अम्मी आशा फरमादी है कि लोगो मैं खजूर नु चुके इस औरत नु दे छड़िया है। औरत ने खजूर नु फाड़िया, दो टुकड़े कर दिते ने। अद्धा हिस्सा एक बच्ची नु खिलाया, अद्धा हिस्सा दूसरी बच्ची नु खिलाया। ये औरत चली गई, मैं बड़ी हैरान है। मां अपने बेटियां कितना प्यार कर दी, कितनी मोहब्बत कर दी पई है। थोड़ी देर गुजरी है, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम तशरीफ ले आए ने। अम्मी आशा सदीका ने सारा वाकया सुना। आका सोया औरत आई सी, दो छोटियां छोटियां बेटियां लेके आई थी और मैं मां दा बेटियां नाल प्यार बड़ा अजीब ही दिखा है। आका जी मैं हैरान हो चली गई हज़रत मेरे आका ने गारे इरशाद पर ये गल पल्ले बन लो। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम ने फरमाया मनी बदुलिया मिन हादिहिल बनाति बेशैइन फअक्सर इलैहिन्ना कुन्ना लहु सितरन मिनन नार। नी मेरी प्यारी आशा जिन्हों अल्लाह ने बेटियां दे किया सुनाया। सोने अल्लाह ने बेटियां दे किया सुनाया, अल्लाह ने तियां दे किया सुनाया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं आशा जी जे कोई बेटियां मौजूद ने और बंदा बेटियां ने एहसान करने वाला की करदा है? बेटियां नाल की करदा है? बेटियां नाल एहसान करने वाला है। एहसान दा माना की मैं फतुल बारी दा हवाला पेश करना चाहना, जिम्मेदार है मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह ने बेटियां अता की दिया, अपने बेटियों का एहसान करने वाला अक्सर इलैहिन्ना, या अपनी बेटियों का एहसान करने वाले शानदार माना किए। अल्लाह ने बेटी अता की दी, मोहब्बत करदा प्यार करदा है, मत्थे ते वट नहीं पांदा, बेटी नूं मनहूस नहीं जानदा। अक्सर इलैहिन्ना, अपनी बेटी की सही तरबियत करने वाला, बेटी को गैरत हयात पर्दे का दर्श देने वाला। अक्सर इलैहिन्ना, बेटी की बर वक्त टाइम ते शादी कर देने वाला। अक्सर इलैहिन्ना, अपने तीनों जायदाद विचों हिस्सा देने वाला, वरासत विचों हिस्सा देने वाला। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं लोग जिन्हें तीन एहसान कीता होएगा कल क़यामत दा दिन होएगा, अल्लाह से बेटी की वजह तो ऐसे बंदे को जहन्नम को आजादी नसीब फरमाएगा। बड़ी बड़ी गल है जिन्हें तीन एहसान कीता होएगा। मेरे आका दा फरमाने के लोगों ए बेटी अपने वालिदैन और जहन्नम के दरमियान पर्दा और दीवार बन जाएगी। इस बेटी की वजह तो अल्लाह जहन्नम को बचाएगा, जहन्नम को आजादी नसीब फरमाएगा। मैं दुआ करना चाहना अल्लाह सानू भी बेटियां में एहसान करने की तौफीक दे दे। गल दा ध्यान सही सही दसिया जे कि डंडी मारनी धीयां दा हिस्सा खो के पुत्रां नूं दे देना क्या एहसान है? क्या एहसान है? हाय मेरे अल्लाह, बड़े बड़े हाजी वेखे, बड़े बड़े नमाजी वेखे, बड़े बड़े तहज्जुद गुजार वेखे ने फसे ने। कहंदा पुत्रो मेरे जीदियां जीदियां अंगूठे लवा लो, सिग्नेचर करवा लो, बयान करवा लो, सारी जायदाद अपने नाल लगवा लो। कि ऐसा ना होवे कि मैं फट्टे चढ़ जावा पिछो धीरा कि हिस्सा लै जाए। करते नहीं कि नहीं करते? बड़े बड़े फसे ने। बंदा पचे पापी है, तेनू की लभे है? तू जे डंडी मारी है जालिमा, तू जो जुल्म कीता तीनों विरासत को महरूम कीता, तेनू की मिलिया? हम मसले पूछता फिर कहता जी मेरी धी ने ना अपने भरा माफ कर दिता, कभी भरा ने भी माफ किया? एक मिसाल पेश कर कि 2 एकड़ जमीन सी, 3 एकड़ जमीन थी, एक मरला ही साबित कर दे
کہ بھائی دے اپنے بہن نو معاف کر چھڑے ہے اوتھے جے کر کے ترازو رکھ کے تول دینے یہ دھی کیوں معاف کر دیے حالات ایسے پیدا کر دینے انہوں پتہ ہے اگر میں حصہ لے لانگی ساری زندگی اپنے بابے دی دریج تے نہیں چڑھ سکا سکے انہوں پتہ ہے مستقبل دیکھ رہی ہے اگر میں حصہ لے لیا بابے دا منہ بنگا ہو جائے گا ماں دی ناراضگی آ جائے گی اور زیب دا پیالہ پی لیں گے لیکن اپنے معاف نہیں دے کرنا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ناراض نہ ہوئے میں حدیث صحیح بخاری مسلم دی پڑھا لگا دے روایت میں ذمہ دار حضرت ماقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ مردہ حدیث تجربہ بیان کر دیں گے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من عبدین یسترعیہ اللہ رعیتا یموت یوم یموت وَهُوَ قَاشٌ لِرَعِيَّتِهِ إِلَّا حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةِ حدیثی بخاری مسلم دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے تکلم فرمائے کہ لوگوں جڑا بندہ اپنے بیٹے بیٹیاں نہ دھوکا کردہ مر جائے گا اللہ میرے توبہ میرے آقا دا فرمانے کہ لوگوں جڑا بندہ اپنے بیٹیاں نال فراڈ کردہ مر جائے گا دو نمبری کردہ مر جائے گا اپنے دھیاں پترہ دے درمیان بدیاتی کردہ مر جائے گا میرے آقا دا فرمانے کے لوگ اللہ سے ظالم و جنت تے حرام کر دے گا حضرات رب یار نہ سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں تیاں نے احسان کرنے والا بیٹیاں نے احسان کرنے والا کل قیامت دا دن ہوئے گا اللہ جہنم کو بچائے گا اللہ جنت دا مہمان بنائے گا بڑی بڑی گل کرنا چاہنا حضرات سی مسلم کی حدیث پاک اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من عال جاریاتین حتی تبلغ جاء یوم القیامہ انا وہو حاکذا وزمن اصابیہو حبیب کبریہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں جن اللہ نے دو بیٹیاں عطا کی دیاں دو اللہ نے تیاں عطا کی دیاں میرے آقا مدنی کریم نے فرمایا اے تیاں نے احسان کرنے والا بیٹیاں دی تربیت کرنے والا بیٹیاں دی خیر خائی کرنے والا بیٹیاں دی دیکھ بھال کرنے والا ٹائم دے شادی کر دینے والا میرے آقا دا فرمانے کے لوگوں جن اے دو گلا کٹھیاں نے سن چونے کل قیامت دا دن ہوئے گا لائند کر کے محمد کریم دا ساتھ نصیب فرمائے گا کتنا وڈا پیکج جرا تیاں دی خیر خائی کرے گا اللہ نبی دا ساتھ نصیب فرمائے گا جو تیاں دی تربیت کرے اللہ نبی دا گواڑ نصیب فرمائے گا جو بیٹیاں محبت کرے تربیت کرے شادی ٹائم دے کرے حصہ دے دے نبی دے نال ہوئے گا میں ترجمہ ایویں کرنا چاہنا کہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی پر نہ گیا سلسلہ سیدہ دی حدیث پاک حبیب کبریہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کی تک میرے آقا دا فرمانے کے لوگوں جدیاں تین بیٹیاں یا جدیاں تین پہنا اللہ سے باپ میں جنت عطا فرمائے گا تین پہنا دی تربیت کرنے والا تین پہنا دا خیال کرنے والا اللہ سے ویر میں جنت عطا فرمائے گا میرے پاک پیغمبر علیہ السلام کو سوال کی تک آقا سونیا جس بندے دیاں دو بیٹیاں پر اللہ ان بھی جنت عطا فرمائے گا جدیاں دو پہنا اللہ انہوں نے جنت دے گا آقا سوڑیا
جی ایک بیٹی ہے ایک بہن ہے آقا دا فرمانے لوگوں سنو اللہ سے آدمی نو بھی اپنے جنت دا مہمان بنائے گا میں تائیں تے ترجمہ میں کیتا ہے کہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا نال ادب آداب سکھا لے گا اللہ بیٹی نے مقدر سونے بنا دے آگ بھی رکھو یار اللہ تیہ دے نصیب سونے بنائی اللہ کسی ظالم دے متھے نہ ہلائی اللہ جنہ دے تیہ دکھی نے سکھ دے دے دو بیٹیاں جڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا جڑا پالے خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا جی دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا بخاری دی حدیث دا ترجمہ کرا جن نے پالیاں بیٹیاں تے کی تھی شادی اے انہوں اگ تھی ملی آزادی اے کنہ لہو سترم من النار دا ترجمہ پیش کرا جن نے پالیاں بیٹیاں تے کی تھی شادی اے انہوں اگ تھی ملی آزادی اے کی تھی بدری منیر منادی اے کی تھی بدری منیر منادی اے سارے جگ نو سمجھا گیا یہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا اہلا و سہلا مرحبا حضرات کا مکان لگا شیخ تشریف لے میں بادرہ کلوز کرنا چاہنا ہے بخاری دی حدیث دا ترجمہ کرنا چاہنا جن نے پالیاں بیٹیاں تے کی تھی شادی ہے ان اگ تھی ملی آزادی ہے کی تھی بدری منیر منادی ہے سارے جگ نو سمجھا گیا جی دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا میری بہنہ بیٹیاں سن رہی ہوں گی وہ بھی ذرا دھیان نہ سنو بیٹی بہن بیوی کی تے ماں لوگو ہندی اپنی تھا لوگو بیٹی بہن بیوی کی تے ماں لوگو ہندی اپنی تھا لوگو اے جنت دی بن دی اچھا لوگو اچھے رتبی نبی عطا گیا دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے بڑی بڑی گل کر حضرت یاننا سن میری بہنہ سنو جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او رحمت رب رحمان دیے او رحمت رب رحمان دیے سونا رحمت جھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا لوگ اپنی محبت اظہار کر کر مورا مکا دینا چاہنا اے بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے بکن بازار نمل لوگو اے بیٹی خوشبو بھریا پھل لوگو جڑے بکن بازار نمل لوگو ہیرا موتی ہے انمل لوگو ہیرا موتی ہے انمل لوگو طاہر مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جنی ان
پاک نبی فرما گیا مال کی کلاد قرآن بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. آخر دعوانا الحمدللہ رب العالمین.